چھوٹی جیہی بھین آ، ایہہ دیکھو بیٹھی ہوئی اے، ایہنوں ٹائیفائیڈ بہت بخار چڑھیا ہویا۔ تسیں سارے جیہڑے نماز پڑھدے آ، دعا کریو کہ میری بھین ٹھیک ہو جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال آ؟ ٹھیک او؟ ویسے جاں اک نویں ولاگ دے نال تہاڈی خدمت چ حاضر آں۔ اج میرا دل بڑا کر رہیا سیگا کہ آپاں گھر دے وچ آلو چھولے کھائیے، کیونکہ بہت دن ہو گئے آلو چھولے نہیں کھادے۔ تے اسیں آلو چھولے بنانے آ اج، تے تہانوں ویڈیو وی اوہدی دکھاواں گے تے آپ وی ذرا کھاواں گے۔ اج میں صبح اٹھیا تے موسم بڑا ہی خوشگوار سیگا تے بدلاں نال بھریا ہویا سیگا آسمان۔ تے میں ٹیوشن پڑھ کے آیا واں، اج ہوا وی بڑی چلن ڈئی سی۔ میں ٹیوشن پڑھ کے آیا تے میں اپنے پاپا نوں کہیا، اج مینوں دکان توں تسیں فری کر دیو، کل نوں میں آؤں گا دکان تے، اج مینوں چھٹی دے دیو، کیونکہ اج میں اپنے یاراں بیلیاں نال فون تے گل کرنی آ پورا دن۔ تے گھر دے وچ اسیں چھوٹی جیہی کرنی آ پارٹی میرے بھین بھراواں دے نال۔ تے اج دی پارٹی دے وچ اسیں آلو چھولے بنائے آ تے ہنے اسیں کھانا شروع کراں گے۔ تسیں میرے بھین بھرا تے ویکھ ہی لئے ہووگے۔ پنڈ دے ماحول دے وچ ایہو جیہے ای بھین بھرا ہوندے آ، ایہو جیہے ای کھانے ہوندے آ۔ اسیں تے بالکل دیسی بندے آں۔ تے اسیں چھوٹی جیہی پارٹی دے وچ کدی آلو چھولے بنا لینے آں۔ گھر دی چیز، کرونا دی بیماری دی وجہ توں نا باہر دی چیزاں تے اسیں کھانیاں کوئی نہیں۔ ساڈے امی ابو نے سانوں بہت روکیا ہویا باہر دی چیزاں، سانوں پیسے وی ساڈے بند کر دتے ہیگے۔ تے اسیں کہیا ذرا اسیں سارے مہینے دی خرچی اکلی اج آلو چھولے بنا لئیے اک دن تے یاراں بیلیاں نوں وکھائیے ذرا تے کھائیے ذرا سواد دے نال۔ گھر دے بنے ہوئے کھانے ہائیجینک ہوندے آ، جیویں تہانوں پتہ ہیگا وا۔ کرونا دی وبا دی وجہ توں ساری چیزاں تے بند ہوئیاں پئیاں ساڈیاں۔ کوئی شے ساڈے پلے رہن نہیں دتی۔ جے خرچی ملدی سی کہ کوئی 10-20 روپے، اوہ وی نہیں دیندے۔ گھر فروٹ لیا دیندے آ، بھاویں اوہ ساڈی خرچی نالوں ودھ پیسیاں دے آ جان۔ تقریباً اسیں پیٹی اک، صبح دے ٹائم آئی پیٹی، دوپہر دے ٹائم اللہ چل، پیٹی بچدی کوئی نہیں۔ جیہڑے میرے ماشاءاللہ اللہ نے ایڈے ایڈے وڈے نکے نکے بھین بھرا دتے آ، ایہہ ایویں امب کڈھ کڈھ کے کھاندے آ جیویں کھان دا حق ہووے ایہناں۔ اج گھر دے وچ بچے بہت شور کر رہے سیگے تے میں کہیا ذرا ایہناں نوں آہرے لایا جاوے تے میں گھر دے وچ آلو چنے بنا لئے۔ اوہ ہن بچیاں نوں آلو چھولے سرو کردے آں تے نالے آپ وی کھانے آں۔ ایہہ چٹنی اے جی، جیہڑی اسیں پودینہ، دھنیا تے لہسن تے ہری مرچ دی بنائی آ، تے ایہہ دہی آ جیہڑا اسیں بازاروں لے کے آندا وا، تے ایہہ چھولے آ۔ اسیں ایہہ جو چھولے آ جیہڑے اسیں ابالے آ، تے ایہہ دیکھو، ایہہ ابلے ہوئے آلو پئے آ، تے ایہہ پودینہ پیا وا، ایہہ پیاز پیا وا، تے ایہہ مرچ پئی آ، تے ایہہ جیہڑا ہیگا وا ٹماٹر پیا وا۔ ایہہ اسیں دہی دے وچ چٹنی پائی آ تے چٹنی حل کر رہے آں۔ ایہدے وچ اسیں تھوڑا جیہا پانی وی مکس کراں گے، تھوڑا جیہا پانی مکس کراں گے تے ذرا پانی والی تھوڑی جیہی بناواں گے۔ بالکل تھوڑا جیہا مکس کرنا۔ جیہڑی چٹنی ہیگی آ نا، اوہ تھوڑی جیہی نرم آلو چھولیاں نال اچھی لگدی آ، تے تاں اسیں چٹنی نرم کیتی آ۔ ایہہ تھوڑا جیہا اسیں اتے کالا نمک پاواں گے تے فیر اوہنوں مکس کراں گے۔ تھوڑا جیہا ہور۔ تھوڑا جیہا ہور مکس کراں گے تے تھوڑا کے ایداں کرنا مکس، سارا ہو جاندا مکس۔ اک گل ہور وی ہیگی آ چھوٹی جیہی جیہڑی میں تہاڈے نال کرنی آ کہ جدوں آپاں کوئی چیز کھانے ہونے آں تے نال بیٹھا بندہ اگر ستا ہووے نا تے اوہنوں اوس چیز کھان دی آواز نہیں آنی چاہیدی۔ تے جیہڑی آپاں چیز ایویں مکس کرنے آں، مطلب تسیں ایویں کردے کردے ایویں کھڑکا دینے آ، اوہ اچھا نہیں ہوندا، کیونکہ تہاڈی فیر چیز مزیدار نہیں بندی ہیگی۔ ایہہ دیکھو، میں اپنے چھولے علیحدہ کر لئے آ تے ایہہ ایہناں دے علیحدہ۔ میں اپنے علیحدہ کھاؤں گا تے ایہہ اپنے علیحدہ کھان گے، کیونکہ تہانوں پتہ وا مینوں پیازاں توں بہت نفرت ہیگی آ تے ایہناں نے پیاز ایہدے اتے اتے رکھے سیگے تے میں سپیشل سوبی مار کے دھوائے آ تے فیر ہن میں کھانے۔ میں اپنے واسطے تھوڑے جیہے آلو کڈھ لواں۔ ہاں جی، فیر ایہناں دے اتے پیاز رکھ دینے آ تے فیر میں کھانے کوئی نہیں ہیگے۔ پیاز کٹ رہی آ تے مینوں ایتھے تائیں بو آندی پئی آ۔ آ میں اپنے آلو تھوڑے جیہے علیحدہ کڈھ لئے آ تے ایہہ ایہناں دے علیحدہ پئے ہوئے آ۔ رج کے کھاؤ۔ میری چھوٹی جیہی بھین آ، ایہہ دیکھو بیٹھی ہوئی آ، ایہنوں ٹائیفائیڈ بہت بخار چڑھیا ہویا۔ تسیں سارے جدوں نماز پڑھدے آ، دعا کریو کہ میری بھین ٹھیک ہو جاوے۔ ایہنوں چڑھدا وا تے لتھدا وا، فیر چڑھدا وا۔ میں بڑا پریشان آں ایہدے واسطے۔ ایہنوں میں سپیشل اپنے نال بٹھایا ہویا تے ایہنوں میں اپنی تھالی دے وچوں آلو چنے کھوانے۔ ایہہ میرا اک چاچو دا بیٹا بیٹھا ہویا، میرا کزن، ایہہ بہت ای اداس آ۔ آلو چھولیاں دے اتے ایہدی نظر آ، ایہنے کھانے ہیگے آ۔ تے ایہہ تہانوں ویکھن نوں معصوم لگدا وا، جدوں آلو چھولے ایہنے کھانے آ تے ایویں کھانے آ، پتہ وی نہیں لگنا کتھے تے کتھے چلے۔ ایہہ ساڈا کٹکو فیڈر آ، ایہہ وی میرے چاچو دا پوت ای ہیگا، میرا کزن ای آ۔ تے ایہہ اپنے اگے لگا لگا کے بندیاں نوں بھجدا وا۔ ایہہ ایسا بچہ وا، اج تائیں جیہڑا ایہدے ہتھیں چڑھ جاندا وا، یا تے فیر اوہنوں ڈنڈی وڈھدا وا، یا تے اوہنوں تھپڑ ماردا۔ جنی دیر بندہ کوئی لاگے بیٹھا ہووے، جنی دیر مار کے اوہنوں لنگھدا نہیں نا، اونی دیر نا ایہہ اونی دیر ایہنوں سکون نہیں ہوندا۔ ایہہ ایہدی ٹنڈ کرائی سیگی تے اینے وال آ۔ ایہدے والاں دی گروتھ ای بڑی تھوڑی اے، لیکن میں ایہدے اتے گانا بنایا وا۔ چھوٹا جیہا وا، ہلے میرا بھرا وا نکا جیہا۔ ایہہ مینوں بڑا اچھا لگدا وا۔ اوہ جیہڑا گولو مولو جیہا بیٹھا وا، اوہ تے ہے ای دھد، قمر فراز آ، اوہ تے دھد آ، احمد فراز ای آ سارا۔ تے ایہہ ہیگا وا، ایہنوں شریش نہیں ہوندی، شریش، جیہڑی کھیتاں دے وچ بھجدی جاندی آ، ایہہ اوہ وا۔ اوہ وچارا دھد جیہا ای آ، پلر نال آ کے کھلوتا اے، کھلوتا رہندا وا۔ پیاز تے ٹماٹر ایڈ ہو گئے آ تے آہ دیکھو چٹنی وی بنی پئی آ تے آلو چھولے وی بنے پئے آ۔ سارے میرے بھین بھرا اتاولے بیٹھے ہوئے آ کہ کس ٹائم آلو چھولے لبھن گے تے کس ٹائم کھاواں گے۔ چھوٹا جیہا گانا وا تہاڈے واسطے، تن چار لفظاں دا گانا ہیگا وا۔ ابھی تو پارٹی شروع ہوئی ہے، ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ سارے مل کے گاؤ۔ ابھی تو پارٹی شروع ہوئی ہے، ابھی تو پارٹی شروع ہوئی ہے، ابھی تو۔ میرے سارے یاراں بیلیاں نوں اک واری نعرہ لاؤ، یاراں بیلی زندہ باد! یاراں بیلی زندہ باد! ذرا ماڑا جیہا ہیلو وی کر دیو ایہناں نوں تے فیر آپاں پودینے والا چھولے کھاواں گے۔ ہاں، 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 ہاں۔ کوک لاچی پا کے جمعرات آئی اے، جیہڑا ادھ وی نہ نچے اوہدی شامت آئی اے۔ کوک لاچی پا کے جمعرات آئی اے، جیہڑا ادھ وی نہ نچے اوہدی شامت آئی اے۔ اج جیہنے آلو چھولے نہ کھادے، اوہدی شامت آئی اے۔ چلو سٹارٹ کرو سارے۔ ولاگ دے وچ میں آلو چنے بنائے آ تے بہت ای زیادہ مزیدار بنے آ تے میں اپنے سارے بھین بھراواں نال پارٹی کیتی آ۔ اگر تہانوں میری ویڈیو پسند آئی ہووے تے تسیں میرے چینل سبسکرائب کرنا وا تے میری ویڈیو نوں لائک کرنا وا۔ کمنٹ مینوں ضرور کرنا تسی، اگر تہانوں میری ویڈیو پسند آئی ہووے۔ ہن مینوں اجازت دیو۔ سلام تے اللہ حافظ۔